آہ لیا بے شک ریتیوں تے حاضر شبیر دا تنے تیری چالی اکھ دی فل گرمی اکبر دے سے کتو کم میں تے نہ کر مقابلہ تو سیدانال تھی ویسیا نور ختم میں شبیر تن کو کھا دی ویندا اس پردے والا غم میں۔ نہایت ہی واجب الاحترام عزیز دوستو بزرگو بھائیو، آپ حضرات دے سامنے قرآن پاک دی جڑی میں آیتاں پڑھی ہیں، انہاں دے اندر اللہ رب العزت نے میرے حسین کو جڑا انعام عطا فرمائے نا اس دا تذکرہ ہے۔ حسین دی عظمت، حسین دی شان، رفعت بلند و بالا ہے۔ قرآن دے وچ متعدد مقامات اللہ رب العزت نے حسین دی عظمت کو بیان فرمائے۔ ان الصفا والمروہ من شعائر اللہ، صفا مروہ پہاڑیاں اللہ دیاں نشانیاں، کیونکہ حضرت حاجرہ دے قدم لگے ہیں، حاجرہ دے قدمہ لگن دے وجہ تو اللہ نے صفا مروہ پہاڑیاں کو مقام دیتا چاہ۔ حاجرہ دا اتنا مقام کیوں ہے؟ کیونکہ ایک نبی دی گھر والی ہے، ایک نبی دی ماں ہے، اتنی نسبت دا میرے رب نے خیال فرمائے۔ ہن حاجرہ دے قدم پتھراں تے لگن، رب نے انہاں پتھراں کو اپنی نشانیاں بنا چھوڑے۔ یارا اتنی لمبی نسبت دی گل میں کوئی نہیں کرنی، اگر پتھراں تے حاجرہ دے قدم لگن، رب انہاں پتھراں کو آکھے اے میریاں نشانیاں ہن، وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ ذَلِكَ مِن تَقْوَى الْقُلُوبِ، رب دا قرآن ہے، آ میرے کل سونے موتی گھن کے ون، حسین کو پیشوا بنا چاہ، حسین تیرا پیشوا ہو سی نا، قبر دے اندر بھی فائدہ تھی سیا، حشر کو بھی فائدہ تھی سیا۔ اگر تو ضد کرے سیتا میرا تیرے نال جھگڑا کوئی نہیں، اگر کوئی آکھے کہ میں تا پیشوا یزید کو بناونے، اوے بناوے پیا، جھگڑا کسے دے نال کوئی نہیں۔ جہندہ پیشوا یزید ہے، انہاں کو یزید مبارک ہوئے، خدا دی قسمیں مصطفیٰ دے سچے غلامہ دا پیشوا حسین ہے۔ سبحان اللہ، حق حق۔ جہندہ پیشوا یزید ہے تا ہوئے پیا، رولا نہ کیتا کرو، آکھا کرو یار رولے دی گال کوئی نہیں، تیرا پیشوا اگر یزید ہے دعا کریں دیں تیرا حشر یزید نال تھی وے، سادہ پیشوا تا امام حسین ہے۔ میرے پاک امام دی عظمت دی گل ہوندی پئی آئی، اگر پتھراں تے حاجرہ دے قدم لگن، پتھر اللہ دی نشانی بن سکتا ہے، حسین تے میرے مصطفیٰ دے قدم نہیں لگے، میرے مصطفیٰ دے ہونٹ لگن، میرے مصطفیٰ دا جسم لگ گئے، میرے مصطفیٰ دی پیٹھ مبارک لگیے، میرے مصطفیٰ دا سینہ لگ گئے۔ او یارا اگر قدمہ دے لگن علی جھا نشانی بن سکتی ہے جتا مصطفیٰ دے جسم لگن، مصطفیٰ دے ہونٹ لگن، مصطفیٰ دی زبان لگیے، او جھا کیوں نہیں نشانی بن سکتی؟ اگر پتھران دی تعظیم کرے سو رب فرمائے ثواب دے ساں، حسین دی تعظیم کرے سو، حسین دا تذکرہ کرے سو، مولا کتنا ثواب عطا فرمائے۔ سبحان اللہ، واہ واہ واہ۔ پتھران دی تعظیم نال بئی گل بھی دساواں چاہ، وَالْبُدْنَ جَعَلْنَاهَا لَكُم مِّن شَعَائِرِ اللَّهِ، جڑے تساں جانور گھننا دے اپنے قربانی واسطے، قرآن ہے، میں تاں کہ مولی صاحب اپنی گل کیتی بیٹھے، قرآن ہے، جانور جڑے تساں قربانی واسطے وقف کریں دے وے، قرآن دا فیصلے انہاں جانوراں دی تساں تعظیم کرنی ہے۔ جڑا جانور قربانی واسطے وقف تھی گئی ہے، بھاویں منجھ ہے، بھاویں گائیں، جڑا بھی جانور ہے، اس دے ہوتے وزن نہیں لڑنا، اس کو مارنا نہیں، پیار کرنا ہے۔ یارا اگر جانور رب دے نام تے قربان تھیون واسطے وقف تھی گئی ہے، خالی یا ذبح نہیں تھیا، خالی وقف ہو گئی ہے، جانور دی تعظیم تا تیرے ہوتے لازم ہے، میرے حسین نے تن من تن قربان کیتا ہے، حسین دی تعظیم کیوں نہیں؟ جانور دی تعظیم رب نے فرمائے کرو،
تے حسین نے تن من دھن قربان کیتا ہے، حسین دی تعظیم تے کو ثواب نہ دے سی۔ حسین دا ذکر رج کے کیتا کر، کوئی ملہ روکے تو روکے پیا، ملہ تا قبر اچ نہیں آونا، قبر اچ تا حسین دے نانے آونا ہے نا۔ میرے آقا دی ذات نہ محبت کرنے وال حسین دی عظمت دے کئی پہلو ہیں، جڑی میں آیت پڑھی ہے۔ مالک نے فرمایا ان الابرار یشربون من کأس کان مزاجها کافورا، بے شک نیک جڑے ہیں ابرار، بر دی جمع ابرار ہے، انہاں کو جنت دا پانی پلایا ویسی، جنت دا پانی آئی نہیں، یشرب بہا عباد اللہ یفجرونہا تفجیرا۔ آدھے نا یارے سارے خالی سلوڑے پڑھویں، نہیں قرآن ہے۔ فرمایا کہ وہ نیک جڑے حسین جڑے پاسے انہاں دا دل لاگ سی، اس چشمے کو گھن کے ویسے انہاں کو روکنا لا کوئی نہ ہو سی۔ وہ نیک ہن کون؟ یوفون بالنظر وَيَخَافُونَ يَوْمًا كَانَ شَرُّهُ مُسْتَطِيرًا۔ فرمایا وہ نظرہ پوریاں کریں دن، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ فرمایا کھانا کھویں دن یتیمہ کو، مسکینہ کو، قیدیاں کو، تے بات آدھے کے ہن انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ اساں تو کو کھانا کھوائے، اساں تھالے کل کوئی بدلہ نہیں منگ دے، اے بدلہ سا کو ساڑا رب دے سی۔ توجہ ہے تیری؟ اللہ اکبر کبیرہ۔ میں قربان جاواں مفسرین نے اس آیت دے تحت لکھا ہے کہ میرے کریم آقا دے بیٹے حسنین کریمین بیمار تھین، توجہ دے نال لوگاں دے راسن میرے نال تساں، میں قربان جاواں میرے آلے پاسے توجہ، میرے مصطفیٰ کریم دے نواسہ دے نال پیار کرن والیا حسنین کریمین دا چہرہ تھوڑا کملا گئی ہے، آپ میں بیمار تھین۔ میرے کریم آقا خود پچھنا وڑین ابو بکر نالے عمر نالے، قربان جاواں اج گھر دے اندر بیمار تھین، چہرہ کملا گئی ہے، میرے لجپال کل برداشت نہیں تھی، آج تر آئین۔ فرمایا بیٹا زہرا، میرے بیٹا نو کیا تھی ہے؟ ابا حضور بخار تھی ہے، میرے مصطفیٰ پریشان تھی گئن۔ اچھا ان کرو نظر منو چاہ، اللہ رب العزت تھوڑے بیٹا نو صحت عطا فرماوے۔ یارا ذرا ذوق دے نال امام علی مقام دی محبت ڈوب کے سنے میرے جملے۔ آج اپنے گھر دے اندر بخار تھی ہے، چہرہ کھملائے، آمنہ دلال دے کول برداشت نہیں تھی یا زہرا دے کول برداشت نہیں تھی یا نظرہ منی دیا پئین، اللہ دی بارگاہ دی اندر دعاواں منگی دیا پئین، مولا میرے بیٹا نو صحت عطا فرما۔ یارا دل تے ہاتھ رکھ سونے جنا کربلا دے میدان دے وچ میرے پاک امام نے اپنے بیٹے نو پیش کیتا ہو سی، میرے لجپال کریم دا چہرہ جنا مرجھایا ہو سی، پتہ نہیں لجپال کریم دے دل اطہر تے کیا گزری ہو سی۔ نظر منی گئی ہے، ہن روزہ رکھے حسنین کریمین دے بابے نے، اممہ نے بھی روزہ رکھے، انہ دی کنیز فضہ نے بھی روزہ رکھے۔ روزے افطار کرن دا ٹائم آئے، ایک یہودی دے کول قرضہ گھن کے کھانا تیار کیتا گئی ہے۔ روزے افطار کرن دا ٹائم جو آئے، کھانا کھاون لگین، روزہ افطار کرن لگین، دروازے تے دستک تھی دیئے، کونے دروازے تے؟ میں یتیمہ کئی دن تو کھانا کوئی نہیں کھادا، مصطفیٰ دے گھرانے والا نے کھانا چاہ کے دیتے چاہ، ولا دوسرے دن روزہ رکھانے، ولا جنا افطار کرن دا ٹائم آئے، کھاون لگن افطار کرن لگن، دستک تھی دیئے، کونے دروازے تے میں مسکینہ کھانا چاہی دے، مصطفیٰ دے گھرانے والا نے کھانا پیش کر چھوڑے۔ تیسرا دن نہ دے، کھانا تیار تھی دے، دروازے تے دستک تھی دیئے، کونے دروازے تے میں قیدیاں، کھانا کوئی نہیں کھادا، مصطفیٰ دے گھرانے والا نے کھانا دیتے۔ ترائے دن بکھے گزارن، مالک کائنات دی رحمت نو جلال آئے، میرے مالک نے جبریل امین کو بھیجے، جبریلا جی سونا ربا جلدی کر میرا قرآن کھل کے ون، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔
انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا. سبحان اللہ سبحان اللہ. فرمایا ون کے آکھتا مصطفیٰ دے گھرانی دی شانے نیکاں دی پہلے گل کی تھیاں منا نیکاں دی شانے آپ نہیں کھاندے مسکینہ کو دے دین یتیمہ کو دے دین اللہ دی بارگاہ دی اندر وقت عرضہ کیا کریں دین اساں تا رب دی رضا واسطے دیتے. جبریل امین قرآن دی آیتاں گھن کے آئے تے کے آدھا کھڑے وجزاہم بما صبروا جنتا و حریرا. او مصطفیٰ دے گھر والو تسا اپنی بکھ جو قربان کیتی ہے تسا ترائے دنہ دا کھانا یتیمت مسکینہ کو دیتے چاہ اللہ رب العزت نے اس دے بدلے تھانو جنت عطا فرما چھوڑ. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری. مالک نے جملے میں بڑے قیمتی بیان کرنے مالک نے ترائے دنہ دا کھانا جو پیش کیتا ہے اللہ نے تھانو انہ ترائے دنہ دے کھانے دے بدلے جنت عطا فرمائیے. اے جنت جناب والا تھوڑی یہ جزائے یارام نبی دے گھرانے دا مقام ہے اور ترائے دن کھانا دیتا نے تے میں کئی خیراتاں کی تھیں کئی نمازاں پڑھیں جناب والا کئی افطاریاں کرائیں تیرے میرے کول تا پیغام کوئی نہیں آیا. قربان جاواں علی دے گھرانے تو قربان جاواں نبی دے بالا تو ترائے دن دا ملے ترائے دن کھانا دیتا ہے. رب نے فرمایا میں راضی ہاں میں تھانو جنت عطا فرما چھوڑ. ترائے دنہ دے بدلے کھانا دیتا ہے رب نے جنت دیتی ہے. اگے چل ترائے دنہ دے بدلے تا میرے رب نے جنت عطا فرمائیے تے جتھاں اکبر دیتا ہے ترائے دنہ دے بدلے تا جنت مل گئی ہے تے جتھاں اکبر تنویر مصطفیٰ دیتا ہے شبیہ مصطفیٰ دیتا ہے ہم شکل مصطفیٰ دیتا ہے معصوم علی اصغر دیتا ہے جتھاں غازی عباس جیاں با وفا بھرا دیتا ہے قاسم جیاں بھتریجہ دیتا ہے جناب والا عمر تے ابو بکر تے عثمان جیاں بھرا دیتے ہیں. اے بھی میرے پاک امام دے بھائیاں جتھاں اتنے سونے بھائی قربان کیتے ہیں اس دے بدلے اللہ رب العزت نے کیا عطا فرمائے. اللہ رب العزت دا قرآن اسے منظر نو بیان اگے کریں دے ان ھذا کان لکم جزاء وکان سعیکم مشکورا. ترائے دنہ دے بدلے جڑا کھانا دیتا ہے اللہ رب العزت نے جنت عطا فرمائیے. یارا جتھے اکبر پیش کیتے جتھے آنو محمد پیش کیتے جتھے غازی پیش کیتے اتھے میرے مالک نے فرمایا ان ھذا کان لکم جزاء وکان سعیکم مشکورا. اسے آیت دیتات میرے مفتی احمد شارغان نعیمی نے لکھا ہے اللہ رب العزت نے فرمایا اے تھوڑی جزائے تھوڑی صحیح دا بدلہ تھوڑی کوشش دا بدلہ مولا کیڑی کوشش ہاں کوشش ہی آئے یارا تو تے میں اپنا گھر نہ چھوڑ سکدے تیرے میرے واسطے اپنا گھر چھوڑنا مشکل تھی ویندے. قربان جاواں حسین تیرے مقام تو مصطفیٰ دے دین واسطے نانے دا شہر چھوڑے اے سائیے ایک کوشش ہے مصطفیٰ دے دین واسطے میرے پاک امام نے اکبر دیتا ہے مصطفیٰ دے دین واسطے میرے پاک امام نے قاسم دیتا ہے. مالک کائنات نے انہاں ترائے دنہ دی روٹی دا انعام تا جنت عطا فرمائیے. اکبر تے قاسم تے اپنی جان دا بدلہ میرے رب نے کیا عطا فرمائے اپنا دیدار عطا فرمائے اپنا دیدار. مفتی احمد یار خان نہیں لکھ دیں کہ اللہ رب العزت دا دیدار اے عمل دے نال نہیں ملدا نمازاں دے نال خیراتاں دے نال
یہ ایسا مرتبہ ہے، یہ ایسی جزا ہے، یہ عشق دے نال مل دیئے تے عشق بھی حسین جیاں ہوئے۔ اللہ رب العزت نے اپنا دیدار دیتا ہے، شرف کلامی عطا فرمائے، اپنی رضا دا تاج دیتا ہے۔ اللہ رب العزت نے اے جنت تو اگلا مرلہ ہے، اے جنت پچھلا مرلہ ہے، اگلا مرلہ رب دا دیدار ہے، تے اللہ رب العزت نے او مرحلہ میرے پاک حسین کو عطا فرمائے۔ کلندر ڈاکٹر علامہ محمد اقبال فرمانے، جس کا عمل ہے بے غرض اس کی جزا کچھ اور ہے۔ تے میں نمازاں پڑھی ہیں جنت دے لالچ واسطے، قبر سونی بن پوسی، لیکن مصطفیٰ دے گھرانے نے کیا کیتا ہے؟ رب راضی تھی وے، جس کا عمل ہے بے غرض اس کی جزا کچھ اور ہے۔ حور و خیام سے گزر بادہ و جام سے گزر، فرمائے کہ انہاں دی جزا رب کو لے، اور رب جان دے کہ انہاں کو رب نے کیڑی جزا عطا فرمائے۔ قربان جاواں مصطفیٰ دے گھرانے نے، مصطفیٰ دے بیٹا نے تن من دھن قربان کیتا ہے۔ میرے پاک امام نے انہاں بے وفاواں دے نال گلاں کیتی ہیں۔ بے وفاؤ وعدے کر کے مکر گئے وے، میں کو جان دے نہیں وے، میں اسے نبی دا بیٹا جس نبی دا کلمہ پڑھی کھڑے وے، اس نبی دا بیٹا جس نبی نے میں کو سوار کیتا یا اپنے کندھاں تے، ہاں ہاں میں وہ حسین تہاں جڑا حسین تھوڑے نبی دے کندھاں تے سواری کریں دا، وہ حسین تہاں جس حسین دی خاطر تھوڑا نبی اپنے سجدے لمبے کریں دا۔ یاد رکھو میں وہ حسین ہاں جس حسین واسطے میرے نانا سائیں میری اماں زہرا تے گھر آیاں تے پچھا آنے، یا فاطمہ این بنایا، میرے بیٹے کتھیں حسن تے حسین؟ عرض کی تھی ذہب بہما علیٌ، وہ اپنے باب علی نال گئن۔ فتوجہ رسول اللہ، سنے مصطفیٰ نے گل سنیے نا کہ اپنے باب علی نال گئن، مصطفیٰ پیچھو ٹر پین حسنین کریمین کو تلاش کرن واسطے، چل دے ایک جہاتے پہنچن، مولا مرتضی اپنے کام وچ مصروف ہیں، حسن تے حسین معصوم یلعبان کھد دے بیٹھن۔ میرے مصطفیٰ نے پروں کوڑ کھال کے فرمائے، یا علی جو الا خبردار تقلب بنیا قبل الحر، اے علی خیال کریں ایک گرمی دے آون تو پہلے میرے حسن تے حسین کو واپس گھر گھنونے، اے میرے بیٹے گرمی نہیں برداشت کر سکتے، میرے بیٹا کو گرمی نہیں برداشت تھی دی، کہیں ملے تا ایسے مقامن بیٹا دی گرمی برداشت نہیں تھی دی پئی، تے اے مقام بھی آئین کربلا دے میدان اچ بیٹے دیتے، بھتیجے دیتے، بھانجے دیتے، مصطفیٰ دے دل تے کیا گزری ہو؟ میرے پاک امام دا سر انہا ظالمہ نے کٹ چھوڑا ہے۔ جس وقت میرے آقا دا سر کٹا ہوئے، نیزے تے سوارے تے پیغام دیتا ہے مصطفیٰ دے غلامہ کو، مصطفیٰ دے غلاموں دیکھو نا رب دی وفا، بڑا با وفا ہے، دیکھو نا میرے رب نے میرے نال کتنی وفا کیتی ہے، میں اپنا سر اپنا تن من دھن رب دے نا تو جو قربان کیتا ہے، اس کریم نے میری عزت دے اندر کمی نہیں آون دیتی۔ ہن تا دشمن لیکن میرے سر کو اچھا چاہی ودن، حسین دا سر پہلے بھی اچھا آئی، تو جلے کٹیچ گئی ہے میرے حسین دا سر وقت بھی اچھا رہ گئی ہے۔ میرے پاک امام دا سر مبارک نیزے تے سوارے، جداں کاری سانگ تے ورد کیتے، سر نیزے تے سوارے، لیکن اللہ دے قرآن دی تلاوت کوئی نہیں رکی۔ ہاں ہاں میں قربان جاوا، سر نیزے تے سوارے اللہ دا قرآن پڑھی دان دے، جداں کاری سانگ تے ورد کیتے، تے وجدان قرآن کو پڑھدا گئے، سر نیزے تے
دھڑ ریت ہوتے ارمان قرآن کو پڑھدا گئے تے تطہیر دے سونے قافلے دا اکرام قرآن کو پڑھدا گئے کربل تو لے کے شام توڑی قرآن کو پڑھدا نعرہ تکبیر نعرہ رسالت ذکر حسین میرے پاک امام دا سر مبارک تا کٹیچ گیا قافلے روان تھی من لگن شام دا ٹائم ہے مختصر کیتا ہے قافلے دے وچ میرے پاک امام دی معصومہ بیٹی آئی سیدہ سکینہ میرے پاک امام نے جس وقت اپنی ہمشیر نال گلاں کیتیاں وصیتاں فرمائیاں نا تے نالے بھی آقا نے سیدہ یہ میری بیٹی سکینہ میرا بڑا پیار کر دیئے میری بیٹی دا خیال کریں کہ میرے بغیر سمجھی بھی نہیں جس وقت قافلہ چلن لگے نا سیدہ نے اپنی بھتیجی کو ڈٹھے قافلے چاپ نظر نہیں آئیاں آپ نو پتہ لگ گئے کہ اپنے بابے کھل گئیاں اس دن آپ میں معصوم قدمہ تے چل دیاں ٹر دیاں جلے اپنے ویر دے کول پہنچی ہیں نا کیا ڈٹھا نے معصومہ اپنے بابے دے نال البدایہ والا نے لکھا ہے کہ اپنے بابے دے نال ریت دے ٹبے تے سر رکھ کے ستی پئیے آپ نے پوچھا ہے بیٹا یہ کیا کیتا ہے آدھی اماں میں کو اپنا گھر یاد آئے وہ گھر والیاں گلاں یاد آئیں بیٹا کیڑیاں گلاں اماں جان پھپھی جان جس وقت میرا بابا نماز پڑھ کے آویا نا مسجد دے وچوں تے پہلے میرا بابا میں نال گل کردا آئی تے ولا میں اپنے بابے دے سینے دے اوتے سر رکھ کے نہ سام ویندیاں اما میں ڈٹھے شام تھیون لگ گئی ہے میں کو منظر یاد آئے کہ بابے دے سینے تے سمدیاں میرا بابا قرآن پڑھدا آئی تے نہ قرآن دی تلاوت میں سن دیاں میں کو اپنے بابے دے سینے تے نیندر آویندی ہے آج میں کو منظر یاد آئے ایک شاعر نے منظر بیان کیتا ہے ہن ریت تے سمنا سکھ زادی تے آکھا آپ نو آپ سکینہ کیویں سمسے پیو دے سینے تے نوی فارغ پیو دا سینہ بس امن دے ویلے او ہانی جن وسدا شہر مدینہ ہن کدے ویسے تو حسین دی دھی اتھ کر آرام سکینہ سبحان اللہ واہ میرے پاک امام نے جناب والا سیدہ اپنی پھپھو جان دے نال آئین روانہ تھئین یارا منظر بڑے عجیب ہے تا تاریخ لیکن میں تاریخ نو اس انداز نال اس نیت دے نال بیان کریں نا کہ مصطفیٰ دے بیٹاں دا ذکر سن کے دل موم تھی دے مصطفیٰ دے ذکر مصطفیٰ دے بیٹاں دے ذکر سنن دے نال دل کو سکون مل دے مصطفیٰ دے گھرانے دی محبت پیدا تھی دیئے میں تا اس نیت دے نال بیان کریں نا ہن قافلے روانہ تھیون لگے جناب والا سیدہ میرے مصطفیٰ دیاں بیٹیاں نے میرے مصطفیٰ دیاں پیاریاں نے میرے مصطفیٰ دیاں شہزادیاں نے اپنے پیاراں نو نٹھے نعرہ رسالت کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین
میرے کریم آقا دیاں بیٹیاں نے یارا منظر عجیب ہے کیویں پتہ نہیں گزریاں ہوسن اتھے تاریخ دانا نے یہ کچھ جملے لکھن مصطفیٰ دیاں بیٹیاں گزر دیاں پئیں اکھاں دے وچوں آنسواں دیاں قطار آئیں کہیں ویلے اکبر کو دے دیں کہیں ویلے عباس نو دے دیں کہیں ویلے اونو محمد کو دے دیں کہیں ویلے قاسم کو دے دیں کسے دا بھائی ہے کسے دا بھتیجا ہے کسے دا سواگ ہے اکھاں دے وچوں آنسواں دیاں نہرائیں میں روندیاں کہیں ویلے نانے پاک دے روزہ پاک والے پاسے منہ کر کے نانے پاک دی بارگاہ دی اندر سلام پیش کریں دیں ود کہیں ویلے امام علی مقام دے جسم اقدس والے پاسے دیکھ کے روندیاں وا مولا تیری مرضی ہے اساں تیری مرضی تے راضی آئے قربان جاواں سیدہ اپنے ویر دے نالوں گزرین تے قیامت صغرا دا منظر سیدہ اپنے ویر دے نالوں ٹپدیاں جڑے جملے علائن اپنے ویر نو سلام کیتا ہے عربی زبان دا سلام ایک سرے کی زبان دے شاعر نے اپنی محبت دا انداز پیش کیتا ہے سیدہ نے اپنے بیرانوں نے ایک سلام پیش کیتا ہے انشاءاللہ وسدی روی کربلا اچھا ویر محافظ خدا انشاءاللہ وسدی روی کربلا اچھا ویر محافظ خدا تیری سونی قبر میں بڑھ دی پیاں مجبور شام دویں دی سادے حق وچ کرا ہے دعا اچھا ویر محافظ خدا جس ہستی دا انتظار ہے آل نبی اولاد